جی السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ دوسرا دن آ، ہلے وی راکی سانوں ویکھ کے بول ای رہیا وا۔ ٹھیک اے، آپاں تھوڑا جیہا چلدے آں چھاں تے۔ ایہہ ددھ پایا سیگا جی، پانی پا کے تھوڑا جیہا اوہدے وچ لگا میں روٹی مکس کرن۔ ٹھیک اے، تے جنی دیر میں روٹی مکس کردا، تسیں اونی دیر چینل نوں سبسکرائب کر لو تے نالے بیل آئیکن نوں پریس کر دیو، تاکہ ساڈی ہر طرح دی نویں ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ تے آہ میرے ککڑ جیہڑا کہ میرا نا پچھا چھڈ دین، مینوں کوئی کتیاں نوں روٹی پا لین۔ ہٹ جا۔ ہے تے کسے نا تسیں واقعی ککڑاں دی نسل چوں ای آ۔ ایہہ تنگ کرنا لیا ایہناں نے۔ چلو ایہہ لو، تسیں ایداں کرو، آہ دو کو برکیاں لے لو، ایہہ لو، لڑو جا کے اودھر۔ چلو ایہہ وی کم ٹھیک سی۔ ہٹ جا۔ او تیری بھین دی تیری، اوہ روٹی پوری چک کے لے گئی اوئے۔ رک جا اوئے۔ میں تاں پھس گیا تھلے رکھ کے نا۔ ویڈیو بنان دے چاء نوں نا تسیں تاں مینوں ذلیل کر دتا۔ آہ ویکھو، پنٹون پوری اکٹھی ہو گئی۔ میں بہتر ایتھے جنگلے روٹی کھاواں۔ ٹھیک اے، ہلے برکیاں کرنیاں سیگیاں ایہناں دیاں، تے اوہ نئیں ایہناں نے مینوں کرن دتیاں۔ میں ذرا نا 1 منٹ، تے دوویں ہتھ میرے ذرا نا بزی ہوئے تے کم نئیں ہونا، اس کر کے میں ذرا روٹیاں دیاں برکیاں کرنیاں۔ کوبرا جی، تسیں وی آ گئے مگر ای۔ کوبرا، ایہہ لے۔ ایدھر آ۔ ایدھر آ۔ چلو، کھا لو لڑ کے۔ جی، تے فائنلی روٹیاں دوستو ددھ وچ بھِن لئیاں جے۔ ٹھیک آ، تے ویکھو جی اج راکی کی کردا میرے نال۔ اج دوسرا دن آ، یعنی اک دن ہو گیا نا سانوں 24 گھنٹے دا، فیر وی راکی، او جی ہلکی ہلکی ٹیل مارن لگ پیا۔ راکی، گڈ بوائے۔ راکی کی سیٹنگ ہو گئی، راکی ٹیل مارن لگ پیا جی۔ راکی، گڈ بوائے۔ اک کیمرے توں وی بڑا ڈردا اے۔ گڈ بوائے، گڈ بوائے، راکی۔ ایہہ ہن منہ تے رکھ دتا جی۔ آپ لاواں۔ بری بات، بری بات یار۔ نو، easy, easy boy, easy. Easy, easy, easy. نو، گڈ بوائے۔ ادھر آ میرے پاس آ، میرے پاس آ، میرے پاس آ، میرے پاس آ۔ سونگھ مجھے۔ بری بات یار، ایسے نہیں کرتے۔ راکی، آجا، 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 گڈ بوائے۔ اچھا، روٹی دینا، روٹی دینا، روٹی دینا، اپنے ہتھ نال کھلانا روٹی۔ لو جی، ہے تاں رسک آ، مگر لے کے دیکھنا ای پینا کی کردا۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، انڈا وی تھوڑا جیہا روٹی دے نال آ گیا جی۔ تے ایہہ وی ماشاءاللہ جی ہتھ نال کھا گیا جی۔ Good boy, good boy, good boy, Rocky, good boy. لو جی، الحمدللہ جی، ویکھ لو تجربہ، اک دن چ کتے نال صلح کر لئی۔ ٹھیک اے جی۔ اوئے راکی، اوئے پچھے رہنا، اوئے کوبرا، پچھے، پچھے، پچھے۔ نو، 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 easy, easy, easy boy. Easy, easy, easy. Cobra, easy. Good boy, Cobra. Good boy, Rocky. Good boy, good boy. جے ایہدے اگے رکھ دئیے تے فیر ہو سکدا اس طرح اٹیچمنٹ نہ لوے جس طرح ہن لئی۔ اے راکی، راکی، good boy. Good boy, good boy, Rocky, good boy. الحمدللہ جی، الحمدللہ، راکی ہمارے ساتھ لگ گیا جی ایک ہی دن کے اندر۔ جے مینوں پتہ ہوندا، لے انڈا وی کھا، جے توں میرے ہتھ نال کھانی اے تے میں برکیاں تھوڑیاں وڈیاں کر لیندا یار۔ اتوں ای دانے والی اے، فیر مرغیاں آ گئیاں۔ تسیں نہ ہٹیا کتے، گندی نسل دی اے۔ اے راکی، ایہہ دند لگ گیا، شکر بچ گیا۔ راکی، راکی، گڈ بوائے، گڈ بوائے، راکی، گڈ بوائے۔ ایہہ جی اک دن ہویا اے سانوں ایہنوں ساڈے کول آیاں نوں، ٹھیک اے۔ اک رات کڈھی تے دوسری رات اے، دوسری صبح ایہدی۔ تے ماشاءاللہ جی میرے ہتھاں دے نال کھا رہیا جی، ٹھیک اے۔ ویاہے ہتھاں نال کھا رہیا، کواریاں نال نئیں۔ تے ایہہ میرے ویاہے ہوئے ہتھاں نال کھا رہیا جی، ٹھیک اے۔ چیک کر لو تے کمنٹ وی کر کے دسنا جے اج دا وی لاگ کیسا لگا اے، ٹھیک اے۔ شروع شروع تے مرغیاں نے مینوں تنگ کر لیا سٹارٹنگ دے وی لاگ دے، مارا لیا کہ راک میرا لگ گیا جی تے امید آ۔ راک، راکی، راکی، گڈ بوائے۔ برکیاں چھوٹیاں ہو گئیاں، کتے غصے چ انگلی نہ منہ چ پا لویں۔ ٹھیک اے جی، ایہہ ہن جیہڑا بچیا وا، ایہنوں اپنے ہتھ نال رکھ لیندے نیں۔ ایتھے گیا، اگے اگے کھا، اگے اگے کھا۔ اجے تینوں باہر وی لے کے جانا اجے میں، دیکھدا توں باہر جانا میرے نال کہ نہیں جاندا۔ Good boy, good boy, Rocky, good boy. Good boy. Good boy, Rocky. لو جی، چیک کر لو جی، راکی ماشاءاللہ کھا رہیا جے، ٹھیک اے۔ اور ساڈے واسطے بڑی خوشی دی گل آ، کیونکہ جس طرح یقین کرو میرے نال کر رہیا سی نا ایہہ مشٹنڈا، پہلی دفعہ کسے کتے نے ایداں کیتا۔ حالانکہ بڑے بڑے وڈے وی کتے لیاندے آ، بولی وی لیاندے، سارا کجھ کیتا۔ بہرحال کسے نے ایڈا تنگ نہیں کیتا جنا پہلی واری اس بچے نے تنگ کیتا۔ ٹھیک اے، ہن اگے جا کے دیکھو کی کردا ساڈے نال۔ تے امید اے کہ انشاءاللہ تعالیٰ بلا راک تے کوبرا دے نال ایہدی فرینڈشپ ہو جائے گی تے سٹیلا نال وی۔ تے انشاءاللہ ایہناں دی اک اچھی دوستی ہوئے گی، اک اچھا پیک بنے گا۔ ایہہ مرغی ویکھ لو، اوتھوں وی چکن آ گئی اے۔ تے جے اوہنے تینوں منہ چ پا لیا تے فیر توں کی کریں گی؟ ہیں؟ ہے کوئی گندی قوم ای اے مرغی۔ حالانکہ باقی میں کھولے نیں سارے جنگلے دے وچ، رات دے درختاں چڑھے سی، اوہی لاتھا اے تھلے۔ Good boy. اجے اندر لیاندا ددھ پان والا، اوہناں نے شور شروع کر دتا۔ بلے، ایہہ کوبرے ہونی کھلے آ جی، ٹھیک اے، ایہناں نوں بنھنا ہلے ہونی۔ ہے جی کوبرا۔ کوبرا کہندا مالک ایہناں بڑیاں لاڈیاں کر رہیا بیٹھا، ایہنوں کول ہتھاں نال کھلاندا۔ اگے ساڈے نال لاڈیاں کردا سی، اج کل ایہناں لاڈیاں کرن لگا ہویا تے لاڈیاں ایہدے نال نہیں لگا کرن۔ ذرا ایہدی تھوڑی جیہی سیٹنگ کر رہے آں کوبرا۔ لو جی، ایتھے تک تے آ گیا جی۔ دیکھدا میرا ہتھ چٹدا، ہتھ منہ چ ای نہ پا لے کتے یار۔ ہولی ہولی لاگے ای ہوندا جانا، توں تے ساہواں دے لاگے آ چلاں سوہنیا۔ بولدا نہیں۔ ادھر آ۔ ہاں، خطرہ نہیں ان ہاتھوں سے تجھے، ٹھیک ہے؟ راکی، ادھر آ۔ راکی، ایہہ تے نہیں نا یار کہ ہن کھا پی کے تے نس جاویں فیر، ہیں؟ کھان دا یار تے نہ نا بن، لاڈیاں لوڈیاں کر۔ Rocky, good boy. Rocky. Good boy, good boy, Rocky. Good boy. مار زبان۔ او مار، پتہ لگے یاری لگ گئی اے یار، ایداں نہ کریا کر۔ راکی، راکی، گڈ بوائے، یہ لے، یہ لے، کھا لے۔ ہن ایہنوں پتہ لگ گیا کہ مینوں ایہناں کولوں خطرہ نہیں ہیگا۔ نروس سی نا، جانور جدوں وی نروس ہوئے گا، ہمیشہ اودوں ای اٹیک کردا، اودوں ای پیندا اوہ۔ جدوں اوہ راضی ہوئے گا، دلوں خوش ہوئے گا، اوہ تے کہہ لو کہ فریش مائنڈ ہوئے گا، اوہ کچھ نہیں کہے گا۔ کھا لے۔ تے ہن ایہنوں میں لگا کھولن، دیکھدا کھول کے کی ری ایکشن دیندا جی۔ دوسرے کتیاں نے بھونکنا نے، فیر ڈر جانا، مگر باہر جا کے دیکھدے آں میرے نال ایہہ کی کردا۔ اج تہانوں ایسے وی لاگ چ چیک کراؤنا۔ اج دوسرا دن ہویا تے تیسری ویڈیو ایہدی چینل تے آئی اے، ٹھیک آ۔ ایہہ کی کردا؟ پہلے ڈنگراں لے جانا نا ادھر ای۔ تر پیا، تر پیا، تر پیا۔ کل تے تردا ای نہیں سی پیا۔ ایہنے پیشاب وی کرنا۔ راکی، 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 راکی۔ لو جی، ٹیل شیل چک لئی جی ایہنے۔ ایتھے ڈنگراں چ آ کے کنفیوز ہو گیا تے بہتر اے میں چپ چاپ ایہدا باہر لے کے جاواں کلے نوں، تاکہ جیہڑا اے نا میرے نال تھوڑا جیہا مانوس ہو جاوے۔ ایتھے ڈریا ہویا ہلے وی کتیاں کول۔ بلے ہونی نہ کتے سلام علیکم کر دین ایہنوں۔ بلا بہت اچھا، بلا نہیں پیندا ایداں۔ ٹھیک اے، اوہ سٹیلو بنھی ہوئی اے۔ لو جی، باہر آ رہیا میرے نال۔ ایہنے کل دا پیشاب وی نہیں کیتا۔ کوبرا وی ساڈے نال اے ایہنوں کمپنی دین واسطے۔ کھلا ای سی نا، میں بنھیا ای نہیں ہلے۔ تے لو جی، انشاءاللہ تعالیٰ آ گیا جی۔ پوچھ ہلے وی ایہنے جیہڑی نا وچ ای دتی ہوئی، ہلے وی نروس ہون دے ایہدے چانس ہیگے۔ کل دا تے لیش نال تردا ای نہیں سی پیا نا۔ میں گھڑی اوہ توردا سیگا تے بہہ جاندا سی، گھڑیس گھڑیسنا پیندا سیگا، فیر میں کھولیا ای نہیں۔ ہن تھوڑا ریلیکس ہویا وا، ٹھیک اے۔ تے ہلے وی ریلیکس فل نہیں ہویا۔ آہ جیہڑی ٹیل ایہنے ایداں کیتی ہوئی نا، ایہہ وی نروس ہون جانور دی نشانی اے۔ کیونکہ جس اسیں بھائی کول لے کے آئے آں، اوہنے اینے لاڈاں پیاراں نال رکھیا سیگا کہ اوہنے کھانا، جداں میں ہن کول بیٹھ کے کھلایا وا، ایہنے کھانا اپنے سامنے بٹھا کے ایہناں نوں کھلانا ہوندا سیگا، ٹھیک اے۔ اور اوہ اک فیملی پیٹ بنا کے، یقین کرو، بھائی نے گلٹیر نوں رکھیا سیگا۔ جس طرح لوک جرمن شیفرڈ دا شوق کردے، ایداں اس بھائی نے گلٹیر دا شوق کیتا سیگا۔ بس کسے وجہ توں اوہنوں دینے پے گئے تے ادروائز نسل وی بڑی اچھی، چیز وی بڑی اچھی اے تے اوہدی کیئر وی بڑی اچھی ماشاءاللہ نظر آندی اے۔ تے اللہ خیر کرے۔ ہالے انشاءاللہ تعالیٰ ایہنے بننا وا اللہ دے حکم نال۔ تے لو جی، کھول کے تے میں لے آیا، آ وی گیا میرے نال۔ تے ہن ایتھے نے ٹائم ایہدا کہ سٹینڈ we لاہے گا۔ ٹھیک آ، اوکے۔ باقی سٹینڈ لانا تے ایدھر نوں آ ذرا، ہرے تے آ، ہرے تے، ہرے تے لا سٹینڈ، سکے تے نہ لا۔ ٹھیک آ، ایتھے تے میں کھلا چھڈدا تے ریلیکس ہو جائے گا۔ بہرحال کھلا چھڈنا نہیں، کیونکہ ہلے تہانوں پتہ اک دن تاں اجے ایہنوں ہویا ساڈے کول لگا جے سٹینڈ لاؤن۔ بس ساڈا وی تجربہ بڑا جی، ایہدا سٹینڈ ای ایہنوں کھچ کے لے آیا ایتھے باہر۔ ٹھیک اے، لا دے، لا دے، جیہڑا کل دا ڈکیا سارا کجھ ای کڈھ دے اج۔ ویری گڈ، ویری گڈ۔ ہور لا لا جی، ہور لا لا، اینے نال کی بنیا ہونا تیرا؟ راکی، اے راکی۔ لو جی، صلح ہو گئی، ٹیلاں مارن لگ پیا جی۔ اتے چڑھ، جمپ مار کے اتے آ، فیر پتہ لگے گا۔ راکی، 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 راکی۔ گڈ بائے راکی۔ ہلے وی نروس اے کجھ، ہلے وی تھوڑا تھوڑا نروس اے۔ بہرحال کل نالوں بہت زیادہ بہتر ہو گیا اک دن دے وچ ای، الحمدللہ۔ میں کہندا پہلی دفعہ کسے ڈاگ نے اس طرح مینوں تنگ کیتا آ، نہیں تے ادروائز بڑے بڑے ڈاگ لیاندے نیں۔ ایتھے چیک کرو ہن بریکی، ایہنے پوچھ وی اپنی عین سدھی کیتی جے، عین گٹھ پوچھ اے ماشاءاللہ، بریک پتلی۔